کہندا کہ میرا آکھا من لے پترا، ہر گل پلے بنھ لے پترا۔ آہ موڑاں والی راہ نہیں چنگی، نت بگانی چاہ نہیں چنگی۔ اصلوں ہولا دل نہیں چنگا، بہتا وڈا تل نہیں چنگا۔ کنڈوں اوہلے گل نہیں چنگی، بہتی کھلری ول نہیں چنگی۔ تڑکے ماری چھال نہیں چنگی، بہتی لمی کال نہیں چنگی۔ رکھاں تھلے مچ نہیں چنگا، ڈھیر فسادی سچ نہیں چنگا۔ ککھاں نیڑے اگ نہیں چنگی، سر توں وڈی پگ نہیں چنگی۔ ایس توں پہلاں ہور نوں پھڑیے، پہلاں گھر دے چور نوں پھڑیے۔ کرنی انت اخیر نہیں چنگی، کتیاں اگے کھیر نہیں چنگی۔ لڑ کے کیتی ونڈ نہیں چنگی، لون دے نیڑے کھنڈ نہیں چنگی۔ توں توں تے تکرار نہیں چنگا، توں توں تے تکرار نہیں چنگی، ہٹ تے بیٹھی نار نہیں چنگی۔ اکھاں دے وچ قہر نہیں چنگا، جبھ وچ بھریا زہر نہیں چنگا۔ جیٹھ ہاڑ دی دھپ نہیں چنگی، موتاں ورگی چپ نہیں چنگی۔ رستے دے وچ بیر نہیں چنگی، صلح چ کرنی دیر نہیں چنگی۔ ایہہ گلاں جے بھل جائیں گا، جگ تے فیر توں رل جائیں گا۔ ارشاد سندھو دا لکھیا ہویا کلام جناب ایہہ، میرا اپنا نہیں گا، ارشاد سندھو دا۔ تے بھائی دی ریکویسٹ آئی سی، پہلے میں پڑھیا سیگا ایہہ کلام، اوہ کہندے سی اک دفعہ دوبارہ فیر پڑھ کے اپلوڈ کرو۔ تے ماشاءاللہ لکھ لکھ روپے دی گل لکھی آ یار۔ جیویں اک کلام تہانوں میں ہور وی سنانا۔ کہندا کہ ٹٹی ہوئی ونگ نہیں چنگی۔ ایہہ ارشاد سندھو دا نہیں گا جناب، ایہہ میرے استاد محترم دا لکھیا، وسیم بھائی دا۔ کہندا کہ ٹٹی ہوئی ونگ نہیں چنگی، اپنیاں نال جنگ نہیں چنگی۔ بندے نوں اگے ودھن نہیں دیندی، پیریں جتی تنگ نہیں چنگی۔ شرمیلا بندہ بھکھا ہی مردا، بہتی کرنی سنگ نہیں چنگی۔ آہ جدوں کسے دے گھر جاندے ہو، سنگدے ہو، نا بئی نا، میں نہیں کھانا، میں نہیں پینا، بھکھے رہ جاندے ہو۔ شرمیلا بندہ بھکھا ہی مردا، بہتی کرنی سنگ نہیں چنگی۔ ٹھنڈ چ گوڈے گٹے دکھدے، بہتی پینی بھنگ نہیں چنگی۔ ٹٹ جاوے ارمان ہوندا، بہتی ودھی پتنگ نہیں چنگی۔ بھیت سارے کھول دیندی اے، عورت بنی ملنگ نہیں چنگی۔ تے میاں جی سر پڑوا دیندی اے، استاد وسیم سر پڑوا دیندی اے۔ استاد میرے ماشاءاللہ ارائیں آ، میاں ہی آ۔ میاں جی سر پڑوا دیندی اے، بناں کھنگ توں کھنگ نہیں چنگی۔ آہ جدوں اسیں اکثر گزردے آں، ایویں ہی کسے ول ویکھ کے جیہدے نال تھوڑے بہتے لگدے ہوئیے نا، گل بات کوئی وی نہیں، ایویں۔ اوہ کہندا میاں جی سر پڑوا دیندی اے، بناں کھنگ توں کھنگ نہیں چنگی۔ تے جناب، امید کردا ویڈیو پسند آئی ہوئے گی۔ لائک تے تسیں پہلے وی کردے ہو جناب، کمنٹ چ رائے دا اظہار ضرور کریا کرو۔ جیہڑے ساڈے چینل تے نویں نیں، چینل نوں سبسکرائب لازمی کر لیو۔ اللہ حافظ، اپنا خیال رکھیو۔